قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر کے کہہ دیو او اللہ ذات دے اعتبار نال بھی اکیلا ہے، او اللہ صفات دے اعتبار نال بھی اکیلا ہے، او اللہ بے نیاز ہے، او دی کوئی اولاد نہیں، نہ او کسے دی اولاد، نہ ہی اللہ دے برابر ہے، نہ ہی کوئی اللہ دی ذات اور صفات اندر شریک ہے، نہ اللہ دی بیوی ہے، نہ اللہ دے جز دے وچوں کوئی جز ہے۔ پھر میرے پیغمبر نے بھی تیاری کروائی، روایت صحیح البخاری اندر ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، سامع عمر یقول علی المنبر، میں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ممبر تے خطبہ دیندیاں سنیا، فرماندے نے حضرت عمر بیان کر رہے نے، میرے پیغمبر نے فرمایا لا تطرونی کما اطرت النصارى ابن مریم، اے میرے صحابہ تے اے میرے امتیو، قیامت تک آن والیو میرا اعلان سن لو، لا تطرونی، میری شان اندر اضافے نہ کرے آجے، میری شان اندر غلو نہ کرے آجے، جویں عیسائیاں نے اپنے نبیاں دیاں شاناں اندر غلو کیتا، اونا جناب عیسیٰ نو رب دا بیٹا قرار دے دیتا، رب دا جز قرار دے دیتا، میری شان ودایا جے وی نہ، میری شان کٹایا جے وی نہ، فَقُولُوا عَبْدُاللَّهِ وَرَسُولُهُ، میں اللہ دا بندہ واں تے اللہ دا رسول ہاں، مینوں اللہ دا بندہ تے اللہ دا رسول ہی سمجھے آجے، قبر اندر او جواب دے گا جڑا میرے پیغمبر دے بارے عقیدہ عبدیت دا بھی رکھے، بشریت دا بھی رکھے، نال آپ نو بحثیت رسول بھی تسلیم کرے۔